فرمائشیہ شیر فرمائش کرنے پہ جناب نشائی ساؤنڈ سروس کلر سیدان تعظیم اختر صاحب اور راجا میوزک سینٹر چوہار روڈ کلر سیدان نشائی گرم امام نی طرفوں یہ فرمائش ہے. شیر جناب مرحوم ملک محمد صدیق صاحب نے لکھیا آیا سرکار کو جس طریقے نال بڑے پیارے جی انداز شیر لکھ رہے کہ ہے انسانہ جس ویلا تو مادر شکم میں چونا ہے اس وقت تیری کی حالت ہو رہی جس وقت تو دنیا پہ آنا ہے تیری کی حالت ہو رہی. جناب ملک صاحب فرمانے آرے بندیا سوچی اس ویلے نو او بندیا سوچ اس ویلے نو جدو تیرا کوئی نام و نشان نہیں سی. انسان کدا یہ سوچ سوچیا سوچ اس ویلے جب تیرا کوئی نام و نشان نہیں سی. مال دولت مال دولت محل ماریا نہ کوئی مکان تے نہ کوئی مکان نہیں سی. جب ایسے مادر شکم اندر انسان جس ویلا تو مادر شکم سے مائی باپ نو کوئی پہچان نہیں سی تھی ایا کے بیٹا ہے. مادر شکم اندر مائی باپ نو تیری پہچان نہیں سی. روح کھانا سی لوڑیاں کس جائے روح کھانا سی کس جائی کسا بندے نو تیرا دھیان نہیں سی. جدو جگ کے تیری ہوئی آمد جس وقت اس دنیا پہ آیا ہے ملک صاحب فرمانے او جدو جگ تیری کوئی آمد پتا تینو کوئی دین ایمان نہیں سی. جدو جگ اندر تیری ہوئی آمد پتا تینو کوئی دین ایمان نہیں سی. ایسے منندا تے ہاتھ خالی ایسے لنگو منندا تے ہاتھ خالی پتا تینو کوئی دین ایمان نہیں سی. ایسے ننگ مننگا تے ہاتھ خالی پتا تینو کوئی دین ایمان نہیں سی. تو پھر رو رو پھر تو رونا سے ایج چرکن چی ہوئی آزار نہیں سی. رو رو کے پھر تو رونا سے جچر کن وچ کوئی آزان نہیں سی. جدوان جوانی وچ قدم رکھے او جدوان جوانی وچ قدم رکھے تو انسان نو کہندا انسان نہیں سی. رکھے تنگ ملے دار گمانڈیاں نو چڑھیا کسا تا تیرا احسان نہیں سی. رکھی آئی تنگ ملے دار گمنڈیاں نو چڑیا کسا تا تیرا احسان نہیں سی. اے تشو یتیمانو جتے آئی تینو مرنے دا ذرا خفتان نہیں سی. اے کبھی بھولو مسیت والے گیا آئی میں کبھی بھولو مسیت وچ گیا نے پڑھی نماز تے دتی اذان نہیں سی. کہندا مالکو
अफसोस आज चला जुलिया है, इंसान तेरी एक कुछ जिंदगी आए औकात है। चलो मालको अफसोस आज चला जुलिया है, आगे रुक के आती होगा बयान नहीं सी। अरे मुके आ तेरा बयान नहीं सी, किसी और रंग च गल चली गई। बहरहाल इस दुनिया तो सारे जाना, रहना किसे भी नहीं, रसी नाम अल्लाह ही ना। फरमाइश करने ले